السلام علیکم ورحمۃ اللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ سامعین حضرات، بہت سارے جماعت کے علماء اور خطباء نے اپنے اپنے خیالات کا اظہار فرما چکے۔ نظام مصطفیٰ کے حوالے نہ اور امیر پنجاب حضرت مولانا عبدالرشید حجازی صاحب حفظہ اللہ انہاں دی بات نو ہی اگے چلانا چاہنا کہ جس انسان نے تقوی اختیار کر لیا، اللہ کو ڈر گیا، اللہ اس انسان نو دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں دے جال چو ایویں کٹ دینے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لے وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کرتا۔ لیکن وہ دی دوسری شرط ہے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ، او دا بھروسہ بھی اپنے رب تے ہونا چاہیے۔ یعنی پہلی شرط او دے دل دے اندر اللہ دا ڈر ہونا چاہیے، اور دوسری شرط توکل علی اللہ ہونا چاہیے۔ اور دوسرے مقام تے اللہ نے کہا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا، جیڑا انسان اللہ کو ڈر جاندا ہے، اللہ او دا ہر کام جیڑا ہے وہ آسان کر دیں دے۔ تیسری مقام وَمَن يَتَّقِ اللَّهَ، جیڑا انسان اللہ کو ڈر گیا يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ، اللہ اس انسان دی زندگی دے گناہ معاف کر دیں دے۔ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا، اللہ دے ہاں او دا بہت بڑا اجر ہے۔ میرے بھائیو، تقوی اختیار کرنا یہ بہت اچھا اور سچا عمل ہے، اور کائنات دیاں جنیاں عبادات نے ساریاں عبادتاں دا نچوڑ وہ ہے تقوی۔ جس عبادت دے اندر تقوی نہیں، اللہ دی عدالت جو عبادت قابل قبول نہیں۔ رمضان آ رہے ہے، رمضان روزے دا مقصد اور فلسفہ تقوی ہے کہ ایک مہینے دے روزے مقرر کر دیتے گئے نے لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ۔ پھر قرآن نے کیا وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ، تقوی دا لباس پالو، یہ تھوڑے واسطے بہتر ہے۔ وَإِن تَعْفُوا هُوَ أَقْرَبُ لِلتَّقْوَى، کسے نو معاف کر دینا، درگزر کرنا زیادہ قریب ہے تقوی دے۔ اور کتے اللہ نے کیا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، جدو تسا حج عمرے واسطے جانا ہے زادے راہ لے کے جاؤ، لیکن دنیا دا سب تو بہترین زادے راہ تھوڑے دل دا تقوی ہے۔ قربانی کرنی ہے، لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَى، فرمایا تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے، تھوڑیاں قربانیاں دا خون نہیں چاہیے، مینوں تھوڑے دلاں دا تقوی چاہیے۔ اللہ دے ہاں سب تو زیادہ عزت والا انسان کون ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم، سب تو زیادہ عزت والا انسان ہوئے جدے دل دے اندر تقوی للہیت اللہ دا ڈر ہے، وہی انسان۔ اور قرآن دا ایک اور مقام سنیے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون، اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے۔ اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہوو۔ آئیے ذرا غور کیجئے، تقوی ایک بہت بڑا ہتھیار ہے۔ یہ عربی دے ایک شاعر نے بڑی کمال دی گل کی تھی کہ تقوی آندے کنوں نے، فرمایا خل الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقیٰ، چھوٹے بڑے گناہ نو چھڑ دینا، اے دا نام تقوی ہے۔ اگر کوئی انسان اس دور دے اندر، کئی ساڈے ساتھی نے آندے نے چھوٹے چھوٹے گناہ کر لو،
हुणे वुजू करना है, गुनाह जाते नहीं लभणगे, नमाज पढ़नी है, गुनाह माफ हो जाएंगे। ना ना ये ज़हन रख के गुनाह ना करया करो, पता नहीं गुनाह करन तो बाद तेनू वुजू करन दी मोहलत भी मिलनी है कि नहीं। इस वास्ते हर गुनाह नू छोटा समझ के करना नहीं, हर नेकी नू छोटा समझ के छड़ना नहीं। ऐ ईमान वाले हो, अल्लाह दे कोलों डर जाओ जिवें डरन दा हक के। हजरत इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह बसरा दे बाजार च जा रहे ने, एक हकीम दी दुकान ते जांदे ने, आंदे ने हल इंदक दवाउल यगफिरु ज़ुनूब व यशफी मरज़ल कुलूब। ऐ हकीम साहब मैनू कोई ऐसी मजून दे दियो, ऐसी दवाई दे दियो जिदे नाल मेरे गुनाह माफ हो जान, बीमार दिलां नू शिफा मिल जाए। हकीम भी अल्लाह दी याद दे अंदर गर्क होया सी। आंदा इमाम साहब तकवे दियां जड़ां ललो, इज्जो इनकसारी दियां जड़ां ललो, तौबा दियां गिटकां ललो, इस्तकामत दा चट्टू बना लो, इन्हां तिन्नां चीज़ां नू विच पा के कुट लो, फिर अल्लाह दी याद दी देचकी बना लो, ओहदे अंदर इस नुस्खे नू पा दिया जे, थल्ले मुहब्बत इलाही दी अग बाल दिया जे। जदों ये नुस्खा पक जाए फिर इनू सबर दे प्याले च पा लिया जे, शुकर दे पखे दी झल ना ठंडा कर लिया जे, अलहमद दी चमची ना खा लिया जे। अल्लाह तुहाडे गुनाह माफ कर देवेगा, बीमार दिलां नू शिफा याब कर देवेगा। छोटे बड़े गुनाह, गुनाह जिहड़ा है वो गुनाह ही है। हकीम लुकमान ने कहा सी बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह उन्ना को करी जिन्ना को तेरा जिस्म कयामत नू जहन्नम दी अग नू सह ले। उन्ना को गुनाह करन दी सानू भी इजाजत है जे साडा जिस्म जहन्नम दी अग नू बर्दाश्त कर सकदा है। अगर साडा जिस्म आसमान दुनिया दे सूरज दी तपश नू बर्दाश्त नहीं कर सकता तो मेरा ज़हन आंदा फिर गुनाह दे नेड़े नहीं जाना चाहिए, फिर जहन्नम दी अग किवें बर्दाश्त करा। नंबर 2 फरमाया बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह जमीन की उस जगह ते जाके करी जिथे तेरा रब तेनू देखता ना होए, उस जगह ते गुनाह करन दी इजाजत है। हुण उस जगह लभो जिथे रब वेंदा नहीं। अल्लाह दा देखना ला महदूद है, साडा देखना महदूद है। अल्लाह दा सुनना ला महदूद है, साडा सुनना महदूद है। अल्लाह ने काली शाह चट्टान होए, चट्टान की गहराई के अंदर कीड़ी काली चलती होए, काली शाह रात होए, मैं अरशे मुअल्ला तो चलन वाली कीड़ी नू वेना भी हाँ ते ओहदे कदमां दा खड़ाक भी सुनना, फिर ओहदे को कोई चीज छुप सकती? बोलिए। तीसरी बात कही बेटे गुनाह कर जरूर कर, पर गुनाह जमीन ते उस टुकड़े ते करी जेड़ी जमीन तेरे रब ने बनाई ना होए, उथे गुनाह करने की इजाजत है। उस जमीन का टुकड़ा लाइए जिदा अल्लाह वारस नहीं, जिदा अल्लाह मालिक नहीं, जिदा रब ने बनाया नहीं, वो टुकड़ा पहले लाइए फिर गुनाह करो। ये जमीन की इंच इंच का मालिक कौन है? लिल्लाहि मीरासुस समावाति वल अर्ज़, जमीन आसमाना की विरासत किदे कोल है? बोलिया जी ना, किदे कोल है? अल्लाह दे कोल। इंच इंच का मालिक रब है, तो फिर असी गुनाह नूं विखाण वास्ते करने हर जगह तो वेख रहे हैं। जिसम साडा जहन्नम की अग बर्दाश्त नहीं कर सकता। और हजरत अब्दुल्ला बिन मुबारक का करबी का शेर मैनू याद आया, फरमांदे ने वराईतु ज़ुनूब तुमीतुल कुलूब कद यूरिसुद्दुल्ला इदमानुहा व इन तरकुज़ ज़ुनूब हयातुल कुलूब व खैरुल लिनफ्सिका इस्यानुहा। गुनाह करन दे नाल दिल मुर्दा हो जाता है, ते गुनाह कदों बंदा करता है? जदों दिल चो अल्लाह का डर मुक जाए। गुनाह का नुकसान देखो किन्ने, दिल स्या हो जाता है। जग्गां दे पीर फरमाते ने जदों इंसान गुनाह करता है ਉਹਦੇ दिल के उत्ते स्या रंग का एक नुकता लग जाता है। अगर वो इस्तगफार ते तौबा नहीं करता वो नुकता फैलता जाता है, दिल स्या हो जाता है। जदों दिल काला हो जाए दिल मुर्दा हो जाता है। जदों दिल मुर्दा हो जाए फिर इंसान नूं नेकी ते बदी की पहचान खत्म हो जाती है। दिल मुर्दा हो गया है, मौसीकी चंगी लगती है, कुरान चंगा नहीं लगता। दिल मुर्दा हो गया है, हुण इहनूं नेकी चंगी नहीं लगती, बदी चंगी लगती है। दिल मुर्दा हो गया, गुनाह चंगा लगता है, नेकी चंगी नहीं लगती, इनू झूठ चंगा लगता है, सच चंगा नहीं लगता।
جدو دل مردہ ہو جائے پھر شرک چنگا لگتا ہے، توحید چنگی نہیں لگتی، پھر سنت چنگی نہیں لگتی، بدعت چنگی لگتی ہے۔ فرمایا لوگوں گناہ جڑا ہے اے دا اثر دل تے پیندا ہے، دل سیاہ ہو گیا، زندگی سیاہ ہو گئی ہے۔ مینوں کہڑے ویلے آمینہ دلال دی حدیث یاد آئی، آقا فرماندے نے الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ الا خبردار دنیا دے لوگو، تواڈے جسم دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے، لوتھڑا ہے، اگر وہ ٹھیک ہے پورا جسم ہی ٹھیک ہے، اگر ٹکڑا فاسد ہے پورا جسم ہی فاسد ہے۔ وہ کی ہے؟ فرمایا تواڈا دل ہے، الا وهي القلب۔ صحیح مسلم دی روایت سن لو، جگہ تے پیر بڑی کثرت نہ دعا کر دے، اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ اللہ میرے دل نو تقوی والا بنا دے۔ ہن نبی دے دل نالو تقوی والا دل کائنات چ کسے دا ہے؟ بولیا جنا نہیں نا۔ آقا فرماندے نے اللہ میرے دل نو تقوی والا بنا دے، میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ ایک اور حدیث منو یاد آئی، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور۔ اللہ میری آنکھ نو خیانت تو پاک کر دے، میرے دل نو اللہ نفاق تو پاک کر دے، میرے عمل نو ریاکاری تو پاک کر دے، میری آنکھ نو خیانت تو پاک کر دے۔ تو جاننے جیڑیاں خیانت کرنے والیاں اکھاں نے، آج جدو تیرے میرے دل چ اللہ دا ڈر آئے گا پھر ساری تنہائی بھی پاک ہو جائے گی، تنہائی گندی نہیں ہوئے گی۔ نبی علیہ السلام دی ایک اور حدیث سنیے، قیامت میں کچھ لوگ ہوں گے جنہ دے نیکیاں تہامہ پہاڑ دے برابر ہوں گے۔ تہامہ پہاڑ سب تو بڑا پہاڑ، اللہ پھوک مارن دے یہ دیاں نیکیاں نو نکے نکے ذرے بنا کے اڑا دیں گے، جنہوں کیا جاتا ہے ہباء منصورا۔ ہباء منصورا دا تھوڑا آسان مانا دسا، کوئی بلڈنگ ہوئے نا تو دے وچ سوراخ ہوئے، او دے وچوں دی دھوپ اندر ہوندی ہے کہ لین دھوپ دی، او دے وچ نکے نکے ذرے نہیں ہوندے، بولو ہوندے نے نا، انہاں ذریاں نو عربی چ ہباء منصورا کیا جاتا ہے۔ ایڈے ایڈے ذرے بنا کے اڑا، بندہ کہے گا اللہ میری نیکیاں نکے نکے ذرے بنا کے۔ فرمایا تو دنیا نو وکھان واسطے رومال ایتھے رکھنا ہے، ہاتھ چ تصویر رکھنا ہے، تے جدو علیحدہ ہونا ہے مینوں وکھان دی واری آؤندی ہی چولا مارنا ہے۔ جس بندے دی تنہائی گندی ہے سمجھو دا بیڑا گرک ہو گیا ہے۔ اگر میدان کی زندگی نو پاک کرنا چاہنا ہے پھر اپنی تنہائی نو پاک کر لے۔ لیکن موبائل جدوں دا آیا انہیں پھڑ کے بڑیاں بڑیاں دے بیڑے روڑ چھڑے، بول دے نہیں۔ فیس بک لے کے بہ گئی، یہ ساڈے نوجوان پوری پوری رات فیس بک ویندے نے، نماز اذان تو گھنٹہ ڈیڑھ پہلو سو جاندے نے، مڑ کے فجر بھی نہیں پڑھتے۔ انہاں کانفرنساں دا، جلسیاں دا، پروگراماں دا کی فائدہ ہے جی ہاں نمازیں ہی 5 ٹائم نماز جماعت نہ نہیں پڑھنی ہے، جی ساڈی فجر ہی سویرے بستر تے رہ جانی ہے۔ میرے بھائیو آئیے ذرا غور کیجئے، توجہ ہے سارے نہیں کہ کوئی بولیے؟ ہاں میں بات کر رہا، نبی علیہ السلام فرماندے نے جیڑا انسان اللہ کو ڈر گیا ہے، اللہ دے سامنے پیش ہون تو ڈر گیا ہے، وَلِمَنْ خَافَ مُقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جیڑا رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا، او دے واسطے 2 باغ نے، 2 باغاں تو مراد، 2 جنتاں تو مراد کیے 2 باغ نے جڑے بڑے لمے چوڑے ہون گے، جڑے اللہ کو ڈر جاندے نے، اللہ دے سامنے جھک جاندے نے، اپنے رب نو منا لیندے نے، اللہ اللہ اتو آواز ہوندی ہے۔ 3 حدیثاں لگا سنان، بات مکا دیواں۔ پہلی حدیث ہے انسان دیاں نیکیاں بڑیاں نے، ایک او بندہ ہے تے دوجا بندہ ہوئے او دے گناہ بڑے نے، گناہاں دے انبار لگے نے تے تنہائی چ بہ جاندا ہے، آندا اللہ میرے تو ود کے گناہگار کوئی نہیں تے تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں۔ تے آقا علیہ السلام فرماندے نے بندہ رو پیا
یہ آنسو رخساراں نو ٹچ ہو کے زمین تے ڈگدے نے، یہ میرے کولوں ڈر کے میرے سامنے رو پیا، میں دے اتے اپنی جہنم دی اگ نو حرام کر دینا وا۔ کتنا اونچا اور سچا عمل۔ نمبر 2، ایک بندہ او ہے جدے گناہ بڑے نے، علیحدگی بہ کے ترلے لیندا ہے تے لیکن ادا آنسو اکھ دے وچوں انہاں کو نکلیا جنہ کو مکھی دا سر ہے۔ مکھی دا سر ویکھیا او آنسو انہاں پلکاں نہ لگ گیا ہے۔ فرمایا او میرے بندے، جیڑی جہنم دی اگ سمندراں تے دریاواں تے ندی نالیاں دے پانی پایا نہیں بجھدی، آ جڑا میرے کولو ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈے آئی، میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا وا۔ تے تیجا بندہ کیڑا جنوں رون آوندا ہی نہیں، گناہ کر کر کے دل ہی اتنا سخت ہو گیا ہے کہ انہوں رون آوندا ہی نہیں، تو اتو آواز آؤں ہے چل نہیں آؤں بتھیرا کوشش کی ہے رون والا منہ ہی بنا رہا ہے، پھر کی ہوئے گا؟ الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ فرمایا جیڑا بندہ توبہ کر لیندا، ایمان لے آندا، عمل نیک کردا ہے، اسی او دی زندگی دے گناہاں نو وی نیکیاں بنا دینے ہاں۔ تیرے معافی منگن چ دیر ہے، او دے معاف کرن چ دیر نہیں، تیرے منگن چ دیر ہے، او دے عطا کرن چ دیر نہیں۔ قرآن کہندا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير۔ آئیے ذرا غور کیجئے، توجہ، جڑا توبہ کردا ہے سچے دل نہ، توبۃ نصوحا، حدیث کی کہندی ہے التائب من الذنب کمن لا ذنب لہ، توبہ کرنے والا ایویں جویں انہیں زندگی گناہ کیتا ہی کو نہیں، بولتے نہیں، کوئی سمجھ بھی آن رہی ہے کہ کوئی نہیں؟ توبہ کرنے والا ایویں جویں انہیں گناہ۔ ایک حدیث اور کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون، ہر بنی آدم گناہگار ہے، دنیا دا سب تو بہترین گناہگار ہوئے جڑا گناہ کردا ہے تے توبہ بھی کردا ہے۔ توبہ کدوں کرے گا؟ جدو دل چ اللہ دا ڈر ہوئے گا، تقوی ہوئے گا، تقوی انسان چ آئے گا تے ادو ہی اے توبہ کرے گا۔ تے جدو پچھلی رات ہوئے تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ تے جدو بندہ پچھلی راتی کہندا ہے تیرا در چھڈ کے کتے جاواں میں، اور کنوں دل دا حال سناواں میں، اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وخا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، اللہ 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 تیرے در تے میں آیا، روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے۔ کدی رب نو کیا کرو علیحدگی چ بہ کے، ایتھے تھوڑا روئے گا مول بہتا پی جی گا، اتھے بہتا روئے گا مول نہیں پینا۔ ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے، تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر۔
کدی رب نو منایا بھی کر، علیحدگی بہ کے اندر گلاں بھی کریا کر، اے دکھڑے یاراں دے سامنے بہ کے پھولنا، کدی رب نہ بھی پھول کے ویکھ۔ میرے بھائیو اج ساڈے جلسے بھی ٹھیٹھر بن چکے، کس کس مرض کا علاج کریے؟ آئیے ذرا غور کیجئے، کدی علیحدگی بہ انہوں کہ تیرے در تے آیا، اللہ جنے آئے تیرے در تے آئے، روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے مڑ مڑ کے، سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو، ایک خیر دا چٹکا بولو۔ مولانا فروقی صاحب، علماء کرام، حضرت مولانا حافظ مزمل الدین صاحب ناظم اللہ، اور امیر محترم حضرت مولانا عبدالحفیظ مظہر صاحب، میں مبارکباد دیاں گا اس کانفرنس دی کامیابی دے اتے۔ اللہ تھوڑیاں کوشاں محنتاں کاوشاں اللہ اپنی بارگاہ وچ قبول کر لے، اللہ اس کانفرنس نو سارے دی نجات دا سبب بنائے۔ سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو، دل قدسیاں دے تر پا دے تو، گل بڑی با کمال ہے۔ اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، اللہ ادھر میرے وال، اللہ تیرے در جیا، اے نظام مصطفیٰ ہے۔ نظام مصطفیٰ دی پہلی کڑی کی سی، قولوا لا الہ الا اللہ، یہ جدو لا الہ نظام پیش کیتا ہے نا، تو پھر وہی کافر کہنے لگ پہ لے شاعر مجنون، مجنون ہے، پاگل ہے، معاذ اللہ۔ یہ نظام جدو پیش کیتا ہے، وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ، معاذ اللہ، کہنے لگے تو تے جادوگر ہے، جھوٹا ہے، معاذ اللہ، پہلو آنے تو صادق الامین ہے۔ یہ لا الہ دی جنہیں بھی گل کیتی ہے نا، پھر انہوں گالاں پئیاں نے، مقدمے ہوئے نے، جیلہ چ گیا ہے، لیکن میرے نبی دا قصور کی یہ جرم، اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ ترجمہ کیے، تیرے در جیا در کوئی ہور نہیں، اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، میری منتاں نے تیرے اگے زور نہیں، ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں، جا بخش دیتا فرما دے تو۔ اللہ اکبر کبیرہ، کدی رب دے سامنے آیا کرو، اللہ نو منایا کرو، اللہ اللہ اللہ، تیرا در چھڈ کے کتے جاواں میں، اللہ اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں، کدے اگے ترلے پاواں میں۔ تے گل بڑی کمال دی کیتی ہے مولانا نے، کمال ہی کر چھڑی، فرمایا دنیا والے ہو، اللہ دے کولوں منگن لگیا نہ شرمایا کرو، غیراں دے کولوں منگن لگیا شرمایا کرو، رب دے در تے آنا ہے، اللہ اکبر کبیرہ، تے ایتھے شرمانا ہے، تے غیراں کولوں منگنا ہے، انہاں کو منگنا ہے، جدے بارے قرآن کہندا ما یملکون من قطمیر، او لوگوں کھجور دی گٹک دے اندر پتلا جیا دھاگا ہے، یہ دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں۔ اور ایک اور مقام دے کیا، ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، مینوں چھڈ کے جنہاں نو پوجدے ہو تواڈے ورگے بندے ہی نے، یہ کوئی نوی مخلوق نہیں، یہ تواڈے ورگے بندے ہی نے۔ اللہ سانو ساریاں نو اپنے کولوں ہی منگن دی توفیق دے، منگتیاں کولوں نہیں منگنا، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے، بولتے نہیں، جنہیں وہ منگتے کولوں اللہ کولوں ہور منگ، ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والے کمزور تو نہ منگ، منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے، 2 3 5 کسے 4 تو نہ منگ۔ اس واسطے کدے کو منگنا ہے؟
اللہ کولوں اللہ دے کولوں ڈرنا ہے، رب دے سامنے جھکنا ہے، اللہ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا